صحیح بخاری شریف دی ایک روایت ہے جس نو حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نے نقل کیتا ہے۔ فرماندے نے کہ حضرت ابو بکر اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہم اجمعین دے درمیان کسے گل تے اختلاف ہو گیا، اور اختلاف ایسا ہویا کہ حضرت عمر ناراض ہو کے چلے گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہوں نے منان واسطے چلے، لیکن حضرت عمر نہ منے اور غصے دا اظہار کردے ہوئے اور غصے دی حالت ہی آپ روانہ ہو گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے پیچھے پیچھے، حتیٰ کہ حضرت عمر اپنے گھر داخل ہوئے اور انہوں نے اندروں دروازہ بند کر لیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واپس آ گئے اور حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے وچ حاضر ہو گئے۔ اچھا، ادھر حضرت عمر نو تھوڑی دیر تو بعد اپنی غلطی دا احساس ہویا کہ میں غلط کیتا ہے، میری کولو غلطی ہو گئی اور میری ہی غلطی ہے۔ غصہ جدو ٹھنڈا ہویا، غلطی دا احساس ہویا، ندامت ہون لگ پئی، تو حضرت عمر جلدی دے نال باہر نکلے اور دوڑ دے ہویا حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے وچ حاضر ہوئے اور خود آ کے ماجرا بیان کرنا شروع کر دیتا۔ آقا کریم علیہ السلام نے جدو سنا تو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نو اچھا نہ لگا، حضور نو غصہ آ گیا اور آپ نے جلال فرمایا۔ حضرت عمر تھی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو ویکھا کہ حضرت عمر تے اتاب ہو رہا اور بہت زیادہ آقا کریم علیہ السلام ناراضگی اور غصے دا اظہار فرما رہے، تو حضرت ابو بکر صدیق اگے ودھے اور عرض کردن کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ادھے وچ کچھ میری غلطی بھی آئی، تو آقا کریم علیہ السلام نے انہوں نے خاموش کروا دیتا۔ آقا کریم علیہ السلام نے فرمایا کہ تسی میرے اس ساتھی نو تو تکلیف نہ پہنچایا کرو، کیا تسی انہاں دے بارے نہیں جان دے؟ حضرت ابو بکر نو دے بارے حضور فرما رہے کہ کیا تسی اس بندے دے بارے نہیں جان دے؟ حضرت ابو بکر دے بارے تسی نہیں جان دے کہ جدوں میں اللہ تعالیٰ دے اذن دے نال اعلان کیتا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، کہ میں اللہ تبارک و تعالیٰ دی طرفوں انساناں واسطے اور جمی مخلوقات واسطے اللہ دا رسول بن کے آیا، تو پورے مکے نے میرا انکار کیتا، تساں لوگوں نے میری تضحیق کی، مذاق اڑایا، برا بھلا آکھیا، مینوں پتھر مارے، کوڑے مارے، کنڈے کھلارے رستیاں دے وچ، میرا مذاق اڑاندے رہے، لیکن اس موقع تے جس بندے نے سب تو پہلے میری تصدیق کی تھی، جس بندے نے میری آواز تے لبیک آکھا، جس بندے نے میرے پہلے اعلان تے آمنا و صدق آکھا، تسی اس نو تکلیف دیندے نے۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان ہے کہ حضرت ابو بکر صدیق دے نال اگر کوئی اختلاف کرے اور چاہے عمر ہی کیوں نہ ہوئے، آقا کریم علیہ السلام نو پسند نہیں ہے۔ آقا کریم علیہ السلام دے اے محبوب صحابی، اے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس شان دے مالک ہیں، تو اس دے وچ بہت احتیاط دی ضرورت ہے، چونکہ فتنے دا دور ہے اور طرح طرح دے لوگ بولیاں بول دے ہیں، صحابہ دے بارے زبان درازیاں ہو رہی ہیں، تو انہاں لوگاں واسطے کسی نو تو اسی کی اصلاح کرنی ہے یا تبلیغ کرنی ہے، کم از کم اپنی اصلاح واسطے اس ایک حدیث نو جو میں بیان کیتی، عرض کیتی آپ لوگاں دے سامنے بخاری شریف دی، اس نو اپنے دل دے پرتاں دے وچ سجا لینا چاہیے، اس نو دل دے وچ اتار لینا چاہیے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان کی ہے۔ اللہ تبارک و تعالیٰ حضور نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اصحاب دے نال، حضور دے ازواج دے نال، حضور دے اہل بیت دے نال، گھر والے نال، دار والے نال، ساریاں دا اللہ تبارک و تعالیٰ منن والا باادب غلام بنائے، انہاں دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔